فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله غير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني فهما. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ
هدى للمتقين الف لام میم اس دا معنی میرا اللہ جاندا ہے ذالک الکتاب اے کتاب یعنی قرآن مجید لا ریب فیہ دے اندر کسی قسم دا کوئی شک نہیں ہے ہدی للمتقین اور اللہ کو ڈرن والے واسطے ہدایت صدق اللہ مولانا العظیم۔ ہر قسم دی حمد و ثنا تعریفاں کبریائیاں بڑائیاں دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے جو کل کل کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش لج پال اور ذرے ذرے دا دستگیر علا کل شیء فقیر قدیر فعال لما یرید جس دے قبضہ قدرت دے اندر میری تواڈی سب دی جان ہے جو اللہ ازل تو ہے ابد تک رہے گا جی دی ذات دا کوئی سانجی شریک پائی وال نہیں اس اللہ دی ذات اللہ الصمد ہے یعنی بے نیاز ہے۔ اللہ تعالیٰ دی مختصر حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات و اقدس و اطہر و اعلی و بالا واسطے اللہ میرے تواڈے سبنا دی طرفوں اپنے اس پاک مکمل کامل اکمل محبوب ہستی تے انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام دا تحفہ قبول و منظور فرمائے اور ساڈا آج دا بھیجا آیا درود پاک اللہ ساڈے واسطے باعث رحمت اور برکت بنائے اور اس دے عوض دے اندر کل قیامت دے دن اللہ سانو اپنے پاک محبوب دے ہتھوں جام کوثر نصیب فرمائے آپ دی شفاعت کبریٰ عطا کر کے آپ دے نال جنت الفردوس دا داخلہ نصیب فرمائے آمین۔ الہ العالمین نے انسان دی رشد و ہدایت واسطے جتھے انبیاء و رسول دا سلسلہ مبعوث فرمایا اس دے نال نال ہر نبی نو ہر دور دے اندر کچھ نہ کچھ اپنی طرفوں کچھ چیزاں عطا فرمائیاں جنہاں نو معجزات بھی کہا جاندہ ہے اور مالک کائنات دی قدرت دیاں علامات بھی کہا جا سکتا ہے۔ کئی پیغمبران نو صرف معجزات ملے نے کہ جڑے دنیا دے اندر ہر انسان نے اپنی اکھ دے نال ویکھے اور کئی انبیاء نو ایسے معجزات ملے نے جڑے اللہ نے آسمانہ تو نبیاں دے دل تے نازل فرمائے جنہ دے اندر صحیفے نے کتب نے جڑیاں اللہ تعالیٰ نے نبیاں تے نازل فرمائیاں رب العالمین نے 1,24,000 کم و بیش انبیاء نو 104 کتاباں عطا فرمائیاں جنہ دے اندر 100 صحیفے نے اور 4 کتاباں نے۔ ہر دور دے اندر نبی کوئی نہ کوئی دلیل معجزہ اپنی امت واسطے لے کے ہوندے رہے لیکن سب تو آخر تے جڑے نبی آئے ساڈے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم آپ نو جڑا سب تو اعلیٰ معجزہ اللہ نے عطا فرمایا او دا نام ہے قرآن مجید۔ آج دے اس خطبہ جمعہ دے اندر انشاءاللہ میں کوشش کرانگا کہ اللہ دے اس پاک کلام دی کو تھوڑی جی عظمت اس احباب دے سامنے بیان کرا۔ دعائے فرماؤ اللہ سانو قرآن و سنت نو سمجھ کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ قرآن تو پہلے جتنے بھی صحیفے اور کتاباں نازل ہوئی ہیں نا، مفسرین نے لکھا ہے کہ اکو وارچ نازل ہوئی، یعنی کہ اگر حضرت موسیٰ علیہ السلام نو تورات ملی ہے تو ساری ایک دفعہ ہی ملی ہے، بار بار جبریل تورات لے کے نازل نہیں ہوئے۔ زبور جناب داود نو ملی ہے تو ساری ایک دفعہ ہی اللہ نے نازل کر دیتی ہے۔ انجیل جناب موسیٰ عیسیٰ علیہ السلام تے ساری اکو دفعہ نازل ہوئی ہے، بار بار جبریل نہیں آئے لے کے۔ لیکن جدو قرآن دی واری آئی نا، اللہ نے سارا قرآن اپنے عرش معلیٰ تو اکو دفعہ لوح محفوظ تے نازل کیتا، جدا تذکرہ قرآن اندر ہے کہ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ کہ اساں قرآن نو قدر والی رات دے اندر نازل کیتا ہے۔ یہ سارا قرآن جڑا قدر والی رات دے اندر نازل ہویا ہے، دنیا تے نہیں آیا، بلکہ اللہ نے اپنے کولوں لوح محفوظ دے اندر پہلے آسمان تے اللہ تعالیٰ نے قرآن نو نازل فرمایا، اور پھر جویں ضرورت پیندی رہی میرے نبی نو 22 سال 5 مہینے یا 6 مہینے دے کچھ عرصے دے اندر تھوڑا تھوڑا کر کے حضرت جبرائیل امین لے کے میرے مصطفیٰ تے نازل ہوندے رہا۔ یہ قرآن نو ایک خصوصیت اور خاصیت حاصل ہے کہ قرآن سارا میرے نبی تے ایک وار نازل نہیں ہویا، بلکہ 23 سال دے محدود مدت اندر نازل ہویا۔ یہ شان ہے قرآن دا اور یہ مقام ہے قرآن دا۔ فرمایا جدو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ضرورت پانی نا قرآن دی، تو میرے رب آندے ہونگے جبریل میرا محبوب جتھے جتھے تو قرآن لے کے پیچھے پیچھے، میرے آقا جتھے جتھے قرآن لے کے جبریل پیچھے پیچھے، جے میرے آقا مکے اندر نے جبریل قرآن لے کے مکے اندر، جے آقا غار اندر نے جبریل قرآن لے کے غار اندر، جے میرے مصطفیٰ مدینہ پاک اندر نے تے جبرائیل قرآن لے کے مدینہ پاک اندر، مسجد نبوی اندر تے جناب جبریل مسجد نبوی اندر، میرے آقا غزوہ بدر اندر، احد اندر، جتھے جتھے میرے آقا موجود نے، قرآن جبریل لے کے اوتھے اوتھے میرے مصطفیٰ تے نازل ہویا۔ اے شرف حاصل ہے سانو تے تانوں، قرآن دا اے مقام ہے، اے شان ہے کہ اللہ نے سانو اس امت محمدیہ نو کتاب بھی او عطا فرمائی ہے جڑی ساریاں کتاباں تو افضل ہے، جڑی ساریاں کتاباں تو اعلیٰ تے عرفہ ہے، اور نبی بھی سانو او عطا فرمائے جڑے کل کائنات نالو اللہ تے افضل نے۔ اس واسطے اے کلام اللہ، اے رب دا قرآن، اے رب دا قرآن، اے جڑا ساڈے کول اج اس وقت 3 سپاریاں دے اندر ایک کتاب دی صورت اندر موجود ہے۔ اللہ تعالیٰ نے کدرے اینو کتاب آکھیا، کدرے اینو اپنا ذکر آکھیا، کدے اینو فرقان آکھیا، کدے اینو قرآن آکھیا، کئی ناماں دے نال اللہ رب العالمین نے دا نام ذکر کیتا ہے۔ آؤ ذرا قرآن دے اندروں اے دیاں دلیلاں لیندے جائیے تے پیار تے محبت دے نال قرآن سماعت فرماؤ۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے قرآن دا نام کتاب ہے، پہلا سپارہ سورت دا نام سورہ بقرہ۔ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ اے جڑا قرآن ہے، اللہ فرماندے نے اے کتاب
جدے وچ شک کوئی نہیں، جدے وچ شک دی گنجائش ہی کوئی نہیں۔ کیوں؟ اے دیاں حفاظتاں میرے رب دے ذمے نے۔ اے دا ایک نام اللہ نے کتاب رکھیا، دوسرا نام اللہ نے اے دا کی رکھیا؟ ذکر۔ کتے لکھیا قرآن دا دوسرا مقام؟ اللہ فرماندے نے انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اے ذکر جڑا اساں نازل کیتا اے دیاں اسی آپ ہی حفاظتاں کرن والے ہاں۔ تے تیسرا نام فرمایا اے دا نام فرقان ہے۔ سپارہ 19 نکل آیا، اللہ فرماندے نے تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ اللہ فرماندے نے اے فرقان جڑا سا اپنے بندے تے نازل کیتا، یعنی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل فرمایا۔ اللہ پاک نے 3 نام نے، تو چوتھا نام قرآن ہے۔ لو انزلنا ھذا القرآن، چوتھا نام قرآن ہے۔ اے دا نام کتاب بھی ہے، اے دا نام ذکر بھی ہے، اے دا نام فرقان بھی ہے، اے دا نام قرآن بھی ہے۔ اے قرآن دے سارے نام نے نا۔ اللہ فرماندے نے ہن اے کتاب جڑی اساں نازل کیتی اپنے بندے تے، اے دے وچ شک کوئی نہیں۔ کیوں شک نہیں؟ فرمایا انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لحافظون۔ کیوں؟ اساں اے دیاں حفاظتاں دیاں آپ ذمہ داریاں چک لیاں نے۔ کوئی بندہ اے دی زیر نو زبر نہیں کر سکدا، کوئی اے دی زبر نو پیش نہیں کر سکدا، کوئی پیش نو شد تے مد وچ تبدیل نہیں کر سکدا۔ کیوں؟ وَإِنَّا لَهُ لحافظون۔ اے دیاں حفاظتاں اساں چکیاں نے۔ اے قرآن دیاں حفاظتاں بھی میرے رب دے ذمے نے، تے صاحب قرآن دیاں حفاظتاں بھی میرے رب دے ذمے نے۔ او دوسرا مقام قرآن فرماندا ہے، اللہ فرماندے نے وہ یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ۔ سونیا اے جڑا اسی تواڈے وال وحی کرنے ہاں نا، جو تواڈے وال اسی نازل کرنے ہاں، اینو لوکاں تک پہنچا دینا تواڈا کام ہے۔ اینو لوکاں دے در و دیواراں تک پہنچانا تواڈا کام ہے۔ تے لوکاں کولو ڈرنا نہیں، تواڈیاں حفاظتاں کرنا میں رب دا کام ہے۔ واللہ یعصمک من الناس، میں رب تانوں لوکاں کولو بچا کے وکھاواں گا۔ پھر میرے رب نے حفاظتاں کیتیاں، کر صاحب آواز کھول لئی دی تھوڑی جی، کچھ نہیں ہوندا انشاءاللہ، انشاءاللہ کچھ نہیں ہوندہ۔ اللہ کہہ رہا ہے اندر والے دی بات تسی کھول دیو۔ فرمایا میرے رب نے حفاظتاں کیتیاں، کیویں کیتیاں؟ میرے رب نبی دیاں حفاظتاں۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام ایک جنگ تو واپس آ رہے نے نا، واپسی تے آوندے آوندے ایک جنگل دے اندر میرے آقا نے اپنے صحابہ نال پڑاؤ ڈالے آئے تے میرے آقا فرماندے نے درختاں دیاں سایاں تھلے اپنے اپنے جگہ بنا لو تے تھوڑی دیر آرام کر لو، پھر اگے نکلاں گے۔ میرے آقا دے صحابہ لیٹ گئے، ایک درخت دے تلے میرے نبی دی بھی جگہ بنا دیتی گئی ہے۔ میرے آقا اس صحابہ دے جناب الگ ہو کے اس درخت دے تلے لیٹ جاندے نے، اپنی تلوار میرے نبی نے درخت دی ٹہنی دے نال ٹنگ دیتی ہے۔ ادھروں نا ایک کافر منافق جناب نبی پاک دا دشمن
جاسوسیاں کردا آ رہا ہے, CID کردا آ رہا ہے. اینو پتہ لگا نبی پاک کلے ہی لیٹے نے, تے چلو اج نبی پاک دی تلوار لا کے اے دے نال معاذ اللہ نبی پاک نو ختم کر دتا جاندا ہے. اے جناب آیا اینے تلوار لا دیتی ہے تے میرے نبی نو اٹھا لیندا ہے, آندا محمد صلی اللہ علیہ وسلم دس والا اج کون بچائے گا تانوں میرے کولوں؟ تے میرے آقا فرماندے نے اللہ. کون بچائے گا؟ اللہ بچائے گا. اینی گل کیتی نا رب دا نام لے آئیے تے او دے ہاتھ کمب گئے, تلوار ڈگ پئی ہے نا. تے میرے آقا تلوار پھڑی فرماندے نے ہون دس تینوں کون بچائے گا؟ تینوں میرے کو ہن کون بچائے گا؟ آندا جی میں سنیا تسی بڑے رحیم ہو, تسی بڑے کریم ہو, تسی بڑے شفیق ہو, لہذا تسی مینوں چھڈ دیو. میرے آقا فرماندے نے میں بدلے لین والا نہیں, میں دشمناں نوں جناب اپنی انا واسطے بدلے لین والا نہیں, بلکہ جا میں تینوں اپنے رب دی رضا واسطے معاف کر دیتا ہے. میرے آقا نے معاف کیتا ہے. بدلے وچ ہویا کی ہے, تھوڑا دور گیا نا تے واپس آ کے میرے نبی دے قدماں وچ ڈگ پیا تے آندا سونیا ہن کلمہ پڑھا لو, ہن میں بھی تہاڈا, میری جان بھی تہاڈی. تے کلمہ پڑھ کے مسلمان بن جاندا ہے تے رب دا وعدہ سچا ثابت ہویا. واللہ یعصمک من الناس. سونیا سا تانوں بچانا ہے. ایک یہ مقام ہے. ایک اور حدیث میں یاد آئی, صحابہ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام تو علاوہ نا ایک کافراں نے, مکے دے کافراں نے پلاننگ بنائی, منصوبہ بنایا کہ کسے طریقے نہ اس محمد تو جان چھڑائیے, معاذ اللہ استغفر اللہ صلی اللہ علیہ وسلم, انہوں کسے طریقے ختم کر دیتا جائے. انہوں نے پلاننگ بنائی کہ دعوت کرنے آ, کھانا پکانے آ, تے بلا کے انہوں ایس دیوار دے نال بٹھا کے اتوں پتھر گرا دیاں گے, پتھر دے دلے آ کے نبی ختم ہو جائے گا معاذ اللہ. انہوں نے جناب اوتے لے آ کے میرے نبی نو بٹھایا, ایک بندے دی ڈیوٹی لا دیتی, تو پتھر سٹنا میں. تے جدوں آ کے میرے آقا بیٹھے نے, آسمان نہ تو رب نے کالاں کر دتیاں نے, ٹیلی فون ہو کے نے سونیا تہاڈے بہن والی جگہ نہیں. کیوں؟ فرمایا واللہ یعصمک من الناس. اسا تانوں انہاں دے منصوبیاں کولوں بچانا ہے. یہ ایتھے اپنے منصوبے پہ بنا دینے. وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ. سونیا تینوں اے قتل کرن دے منصوبے پہ کر دینے, میں رب تینوں بچان دیاں تدبیراں پہ کرنا وا. والا میرے نالوں چنگا کیڑا کوئی. اللہ فرماندے نے منصوبے واضح تدبیراں کرنا والا وے. میرے رب نے بچایا, اللہ او تو بھی بچایا, میرے رب نے اس جنگل وچ بھی بچایا. میرے نبی نو ابو جہل نے گڑا کھو دیا کہ وچ ڈگے گا تو پتھر مار کے ختم کر دیاں گے. رب دیاں کرنیاں سیاں میرے نبی بچ گئے, ابو جہل آپ ہی وچ ڈگ پیندا ہے. اللہ اللہ میرے رب بچایا. اسی طرح جویں میرے نبی دی قدم قدم تے حفاظت میرے رب نے کیتی ہے, ایویں نبی تے نازل ہونے والے کلام دیاں حفاظتاں بھی میرے رب نے کیتیاں نے. انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون. کیویں حفاظتاں کیتیاں ہون نا. دلی ہے انڈیا دے وچ, پاکستان بنن تو پہلے دور شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ علیہ دا دلی دے اندر ایک نا عیسائیاں دا پادری آ جاندا, اپنی انجیل پڑھ کے لے آیا جیڑی کہ اس وقت اصل حالت وچ موجود نہیں, تے آ کے آندا مسلمانوں لیاؤ اپنا قرآن, تے میں اپنی انجیل لے کے آیا واں, تے اگ جلا لینے آ, وینے آ کیڑی کتاب سچی ہے.
جیڑی سڑ گئی او جھوٹی، جیڑی بچ گئی او سچی۔ انہیں اپنی انجیل نو مسالہ اس طرح دا لایا سی جنوں اگ نہیں سی لگ سکتی۔ آندا لیاؤ اپنا قرآن، تے مسلماناں دی غیرت گوارا نہیں کردی کہ قرآن نو اگ وچ سٹن۔ ایک اگ تے سٹنا دور دی گل ہے، ساڈی تے غیرت اینی گوارا نہیں کردی، اسی تے بغیر وضو تو پھڑنا گوارا نہیں کرتے۔ اللہ اسی تے اینا ادب تے احترام اللہ دی مہربانی نال کرنے آ، اسی تے بغیر وضو تو پھڑنا بھی دور، اسی تے پیچھا کر کے چلنا گوارا بھی نہیں کرتے۔ اللہ میں قربان جاواں، اینو اچا رکھنے آ، اینو سنبھال کے رکھنے آ، ایدا تقدس پمال نہیں کرتے۔ تے مسلمان کٹے ہوئے، اے جناب پوتیا کھلوتا ہے پادری، یہ دوڑیا ایک مسلمان جا کے شاہ عبدالعزیز رحمت اللہ علیہ دے کول گیا، آندا شاہ جی آؤ آج ایک پادری پوت گیا وے، این جائیں دے انہیں ساڑھے نال مبالے دا چیلنج کیتا ہے کہ آندا میں اپنی کتاب لے کے آؤ، میں اپنی انجیل لے کے آیا ہوں، آگ دے ویچ سوٹ کے وے لینے کیڑی سچی ہے۔ تے شاہ عبدالعزیز نسے آئے، دوڑے آئے، آ کے اندر ہاں بھائی کی آنا ہے؟ آندا جی تسی آندو ساڑی کتاب سچی، میں آنا میری انجیل سچی، آگ جلانے ہم جی دی کتاب بچ گئی ہو سچی ہوئے گی۔ تے شاہ جی رحمت اللہ علیہ فرمان دینے، او پادریا میری گل سن لے، اگ وچ قرآن سٹن تے در کنارے اگ جلا لینے آ، قرآن میں بھی پھڑ کے آ جانا وا، انجیل اپنی پھڑ کے دومی آ جا، اگ دے وچ چھال مار دینے آ، جیڑا بچ گیا سچا، جیڑا سڑ گیا جھوٹا۔ جدو اینی گل کیتی تے نس گیا، دوڑ لا دیتی تے جاندے آہو پکا کر داندا۔ کاش مینوں پتہ ہوندا کہ مسلماناں وچ شاہ عبدالعزیز ورگے بندے زندہ نے، جڑا مسالہ میں اپنی کتاب نو لا کے لے آیا وا، او میں اپنے آپ نو بھی لا کے لے ہوندا تاکہ میں اج ذلیل و رسوا نہ ہوندا۔ اللہ قرآن میرے رب دا وعدہ سچا ہے، انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون۔ ہونا ایک عیسائی ہے تے ایک یہودی ہے، یہ دونوں آپس وچ بیٹھے نے تے سوچ کرن ڈے نے یار مسلمان دن ب دن ودے جان ڈے۔ ادو عیسائی یہودی زیادہ سن، مسلمان گھٹ سن، لیکن جویں اسلام غالب آن ڈیا، عیسائیاں تے یہودیاں واسطے پریشانی دا سبب بندا جا رہا ہے۔ انہیں سر جوڑ کے بیٹھے نے یار کی کریے، یہ ودے جان ڈے نے، غالب آندے جان ڈے نے، جدھر رخ کرتے نے غلبہ ہی غلبہ ہے۔ کیوں قرآن اندہ وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا۔ وہ حق جناب غالب ہونے واسطے آیا ہے، جھوٹ مٹن واسطے آیا، یہ غالب آندے جان ڈے نے۔ تے چل دیاں انہاں نے اے مشورہ کیتا، عیسائی یہودی نو آندا انج کرو جڑی کتاب انہاں کولے سب تو وڈی طاقت وے تے اے سارا مجموعہ ختم کر دیتا جائے، انہوں جلا دیتا جائے۔ انہاں نے جناب جتوں قرآن کتاب دی شکل اندر ملیا، انہاں نے اکٹھا کیتا تے جناب انہوں ختم کرن دیاں کوششاں کر دینے بے۔ تے اے عیسائی چلدا ایک مسلمانہ دے گھر دے کولوں گزریا نا، ایک گھر دی دیوار نیویں ہے تے گھر دے اندر ایک نبینہ بچہ کھڑا ہے تے جناب قرآن زبانی بیا بڑھدا وے تے انج فر بڑھدا ہے کہ بندہ اتوں وے کہ بھی انج نہیں بڑھ سکدا، یہ زبانی تلاوتاں کردا جان ڈیا۔ انہیں تھوڑی دیر سنیا تے چلدا اپنے یہودی کول ٹر گیا، آندا او یہودیا مینوں قسم رب کعبہ دی تو مسلماناں نو ختم کر سکدا، تو اہل کتاب اہل ایماناں نو ختم نہیں کر سکدا۔ او آندا وجہ کی ہے، گل کی ہے؟ آندا وجہ یہ کتاباں تے ختم کر دیاں گے، کتابی شکل تے ختم کر سکنے ہاں، لیکن انہاں دے سینے وچوں قرآن نہیں کڈ سکدے۔ اے اکھاں والے تے درکنار، انہاں دے بغیر اکھاں والے بھی قرآن دے حافظ دے کاری نے۔ مینوں رب کعبہ دی قسم ہے اج بھی ایسے نبی نے موجود نے اور دنیا واسطے مثالاں نے، آندے نے سانو قرآن دا ایک حرف دس میں تینوں پوری آیت سناواں گا، تو ایک آیت پڑھ میں تینوں رکوع سناواں گا، تو رکوع پڑھ میں تینوں قرآن دا پورا
پورا پارا سناواں گا، ایک پارے دی نہیں تو ایتھے بہ میں تینوں جناب قرآن سارا زبانی سنا دیاں گا۔ اے مثال اس وقت اس ٹائم پاکستان دے اندر اگر میں نام لواں تے میری جماعت دے خطیب قاری اکبر اسد صاحب نے چونیاں والے اکھاں تو نبینے نے، لیکن اللہ نے قرآن دی دولت نال مالا مال فرمایا، قرآن سارا زبانی یاد ہے۔ تے پھر اللہ دیاں حکمتاں قرآن تو بعد مشکات بھی ساری زبانی یاد ہے، مشکات تو بعد بخاری بھی ساری زبانی یاد ہے، بخاری ساری زبانی یاد ہے۔ 15,000 حدیثاں حضرت حافظ قاری اکبر اسد صاحب بما اسناد یاد نے کہ کتھوں شروع ہوئی کتھے جا کے ختم ہوندی ہے، ساریاں زبانی یاد نے۔ اور باقاعدہ انہاں دا جناب انٹرویو انہاں کہا کہ جتوں دل کردا جے کوئی مائی دا لال آ کے میرے کو سنے، میں بخاری دی ہر حدیث تے قرآن دی ہر آیت سناواں گا، اور باقاعدہ سیگے یاد نے۔ یہ سارا مقام حاصل ہے تے قرآن دی شان دی وجہ تو ہے، قرآن دی برکتاں دی وجہ تو ہے۔ اسی اج قرآن تو دور ہو گئے، سانو پتہ ہی نہیں ہے، سانو اس دی قدر تے عظمت دا سانو پتہ رہ ہی نہیں گیا۔ اسی دنیا دے ناولاں وچ کھپ گئے، فلانا ناول تے فلانا اخبار اسی صبح تو لگ کے شام تک سانو سارا پڑھنا پوے، اسی پڑھ کے اٹھنے ہاں، لیکن کدی یہ نہیں سوچا کہ روزانہ قرآن دا ایک رکوع ہی پڑھ لئیے، قرآن دی ایک آیت بما ترجمے نال ہی روزانہ سیکھ لئیے۔ قرآن نال ضروری تے اساں اخبار سمجھ لی، قرآن نال ضروری تے اساں فیس بک تے جناب یوٹیوب سمجھ لی، قرآن نو پیچھے پا دیتا۔ تے پھر اس واسطے اقبال نے کیا سی، وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ہم خار ہوئے تار کے قرآن ہو کر۔ قرآن نو کنڈ کی تھی تے اللہ تعالیٰ نے تو تے مہنگائی مسلط کی تھی، قرآن نو کنڈ کی تھی تو تے طرح طرح دیاں مصیبتاں تے آفتاں آئیاں، کیوں؟ یہ میرے رب دے فیض نے، ومن اعرض عن ذکری، تو سا میرے ذکر تو منہ پھیریا، اج میرے رب نے تو اپنی رحمتاں چک لیاں۔ پورا رمضان مسجد کھچا کچ پڑی ہوندی سی، اج حال ویکھ لو مسجداں دے، نمازی لبھیا نہیں لبھدے، اعلان دے دے کر کر کے تھک گئے، اور مسجداں آباد کرے آ جاؤ، مسجداں رمضان تو بعد بھی کھلیاں ہونیاں نے، لیکن ساڈے کناں تے جوں بھی نہیں رنگدی۔ سانو پتہ ہی نہیں اسی کیڑی دنیا چ رہن ڈے ہاں۔ ایک پورا مہینہ 30 روزے رکھن تو بعد جس بندے نے پہلے دن ہی فجر دی نماز چھڑ چھڑی، دسو آپ 30 روزے کتنے گئے؟ جنہیں رمضان دے 4 جمعے پڑھن تو بعد رمضان دا پہلا جمعہ چھڑ دیتا، 10 دے 4 روزے جمعے کتنے گئے؟ رمضان دے 30 روزے قرآن دیا تلاوت دا سیام قیام کتنے گئے؟ کوئی فائدہ نہیں، انہاں دا کوئی فائدہ نہیں جے پورے 11 مہینے تو مسیت دا منہ نہیں نہ باقی ویکھنا۔ اس واسطے فکر کرو، اجے تے شوال دے 6 مہینے 6 روزے نے، اللہ دے نبی نے انہاں دی بڑی فضیلت تے شان بیان کیتی، فرمایا بندہ رمضان دے 29 یا 30 روزے رکھ دا، اس تو بعد مہینہ شوال دا ہوندا 6 روزے او دے رکھ لوے، اللہ تعالیٰ انہوں اینا اجر عطا کردا کہ جویں 12 مہینے وہ روزے ہی رکھدا رہا، پورے سال دے روزیاں دا ثواب ہے۔ اور پھر یہ دے وچ نرمی یہ وے کہ اللہ دے نبی نے فرمایا تسی پاویں 6 کٹھے رکھ لو، پاویں سوموار دا تے جمعرات دا کر کے رکھ لو، پاویں اینڈ تے 6 رکھ لو، رکھنے شوال دے مہینے دے وچ 6 روزے جدوں مرضی رکھ سکو، ایک ایک کر کے، ہفتے دا 1 کر کے بھی 2 کر کے بھی رکھ لو، 6 روزے رکھو، اللہ تعالیٰ تانوں پورے سال دے روزیاں دا ثواب عطا کرے۔ یہ تسی مسیتے آؤ تانوں پتہ لگے، اج جڑے ہن باہر بیٹھے نے، بازار بھرے پے نے، دکاناں کھلیاں نے، کوئی پرواہ نہیں، انہاں نوں نہیں پتہ ہے کہ اسی حلال کھان دے حرام کھان دے۔ مسجد وچ قرآن دی صدا بلند ہون ڈئی ہے، رب دا ذکر سنایا جان دیا، لیکن اسی دنیا وچ مگن ہاں۔ جدو تسی دنیا وچ مگن ہو گئے تو پھر ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا، پھر تیری معیشت تے آپ ہی تنگ ہونی ہے، دنیا تے تنگ ہونی ہے۔ اگے مفسرین نے اے نتیجہ کڈیا کہ اللہ نے دنیا تے تنگ کرنی ہے، اللہ نے اس بندے دی قبر بھی تنگ کر دینی۔ جن رب دے ذکر تو منہ بھیڑیا، قرآن تو منہ بھیڑیا، او دے واسطے او دی قبر بھی تنگ کر دیتی جانی ہے۔ تے جنہیں قرآن نال پیار کیتا، جنہیں قرآن نال محبت کیتی، قرآن نال عقیدت کیتی، او دا شان تے مقام کی ہونا ہے۔ آؤ ذرا محبت دے نال آقا فرماندے نے اے قرآن جڑا نا، قرآن ایک کل قیامت نو قبر دے اندر حشر دے اندر اے قرآن اپنے محبت کرنے والے واسطے ڈھال بن جائے گا، ڈھال بن جائے گا۔
تے آگے منکر نکیر دے اگے حساب لین والوں واسطے کھڑا ہو جائے گا کہ میں اج اس بندے دا حساب ہون دینا نہیں ہون دینا، کیوں انہیں دنیا وچ میرے نال محبت کیتی، میرے نال پیار کیتا، لہذا جے اج دا حساب ہونا تے مینوں شان کس گل دی ملی ہے۔ میرے آقا فرماندے نے ایک قرآن ایک خوبصورت عربی نوجوان دی شکل وچ آئے گا تے آ کے روئے جناب قرآن پڑھنے والے واسطے یہ جڑا دے نال محبتاں کرنے والا ہے او دے واسطے رب نال سفارشاں کرن لگ پوے گا، اپنے رب نال گلاں کردا ہوئے گا، آکھے گا اللہ اس بندے نو معاف کر دے، اے دا حساب نہیں لینا۔ اللہ فرمان گے تو کیڑا ہے؟ حالانکہ میرے رب نو پتہ ہے، میرا رب جاندا ہے۔ فرمایا اللہ میں تیرا کتاب قرآن، تیری بھیجی ہوئی کتاب قرآن۔ تے بابا جی شیخ پوری رحمت اللہ علیہ یاد آئے، بڑے پیارے انداز نال آندے نے ویکھو نی ویکھو سیو عربی جوان نی۔ میرے مولانا محمد حسین شیخ پوری رحمت نقشہ ہی کھچ رہے، اللہ انہاں دی قبر منور فرمائے۔ آندے نے ویکھو نی ویکھو سیو عربی جوان نی، ہس ہس گلاں کردا نال رحمان نی، نالے پہ دسدا اپنا پتہ نشان نی، کن لا سنو ذرا کیڑا اے ماہیا، چٹھی اسمانو سرور احمد نو آئی۔ اللہ اللہ قرآن سفارشاں پیا کرتا ہے، قرآن اپنے پڑھن والیاں دیاں جناب انہاں نو جنت جان دے سرٹیفکیٹ لے کے دین دے آوے۔ اللہ میں قربان جاواں تے بڑا درد دے نال پیغام دیتا، آندے نے کھول کے کن سن لے میری اے بہنانی، میری اماواں بہناں بھی آئیاں، میرے دوست بزرگ ساتھی آئے، کھول کے کن سن لے میری اے بہنانی، پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینانی، ایسا جہان اتے سدا بیٹھ نہ رہنانی، اج یا کل موت سیر اتے آئی اے چٹھی اسمانو سرور احمد نو آئی۔ اے پاک کتاب میرے رب دی کلی ہوئی چٹھی، اللہ اللہ ایڈیاں عظمتاں والی ہے۔ میرے آقا فرماندے نے دا ایک حرف پڑھو تے 10 نیکیاں، ایک حرف پڑھو تے 10 نیکیاں۔ الف لام میم میرے آقا نے وضاحت کیتی ہے، یہ ایک لفظ بندا ہے، اے دے وچ 3 حرف نے، الف حرف، لام حرف، میم حرف۔ الف تے لام میم حرف اے 3 نے، میرے رب دے قرآن دے اے 3 حرف پڑھو اللہ 3 نیکیاں عطا کر دیندے نے۔ فرمایا الف لام میم پڑھن نال 3 نیکیاں ملدیاں نے، آندے نے ایک ایک حرفوں دادا نیکیاں نے ملدیاں۔ دنیا دی کوئی کتاب، کوئی ایسی کتاب نہیں جنوں پڑھیا ثواب ہوندا ہوئے جناب، وہ ایسیاں کتاباں ہیں نے جنوں پڑھیا گناہ ہو سکدا ثواب ہو سکدا نہیں، لیکن اے کتاب ایسی ہے جنوں پڑھو جویں جویں پڑھو درجے ودھدے نے، ثواب ملدا ہے، نیکیاں ملدیاں نے، گناہ معاف ہوندا ہے۔ ایک ایک حرفوں دادا نیکیاں نے ملدیاں، جنت دیاں حوراں تینوں ویکھ کے نے کھلدیاں، ہوندیاں نے دور جو سیائیاں نے دل دیاں، مولا نے قسمت تیری چنگی بنائی۔ چٹھی اسمانو سرور احمد نو آئی، میں قربان جاواں اے کتاب پڑھ، انقلابی کتاب ہے، اے کتاب پڑھ، یہ تیری زندگی اندر انقلاب برپا کر دینے والی آ۔ انہیں بڑیاں بڑیاں دی زندگی دے رخ بدل دیتے نے۔ ایک زمانے دا بہت بڑا ڈاکو ہے جدا نا فضیل بن عیاض ہے، اے فضیل بن عیاض آندے نے جڑے راہ وچ بیٹھا ہوندا سی لوکی راہ نہیں سن لنگدے، آندے سن
لیکن اس رات فضیل بیٹھا وے ادھروں لنگ کے نہیں جانا اے تے جاندے نو چٹے دن لٹ لیندا اے بوجیاں بول لیندا وے اے بندے نو لٹ لیندا لہذا اس راہ نہیں جانا اللہ اللہ ایک دن نا فضیل بھی نہ یاد اے ان قریب بنن والے رحمت اللہ علیہ اے فضیل بھی نہ یاد ایک گھر دے کول رات نو گزرے ڈاکا ڈالن واسطے تے قرآن دی آوازاں کاناں وچ بہ گئیاں فرمایا قرآن پڑھنے والی قرآن مائی بھی پڑھ دی ہے فرمایا لوکاں نو کی ہو گیا وے کیوں نہیں اللہ دے ذکر دی وجہ تو اللہ تو ڈر جاندے فرمایا علم یان للذین علم یان للذین ان تخشع قلوبهم لذکر اللہ کی ہو گیا لوکاں دے دلاں نو کیڑے تالے لگ گئے نے اللہ دے ذکر دی وجہ تو کیوں نہیں ڈر جاندے فضیل آندے نے ایت میرے کنا وچ پہ گئی ہے تے میں اوتے کمبنا شروع ہو جانا وا یار فضیل کتے زندگیاں بسر کر کے آ گیا من وچ سوچی بہ گیا فضیل کیڑے لوکاں دے ظلم کردا رہیا میں ذرا غور تے کرنا اے کڈا پیارا کلام ہے اے کڈی پیاری چٹھی ہے اے کڈی پیاری ایت بڑی گئی ہے اے دل وچ گل آئی ہے فضیل نے توبہ کر لئی ہے تے ایسی توبہ کیتی ہے مسلح ٹھل لیا ہے تے اسی رات ہی نمازاں پہ پڑھ دے نے اسی رات ہی رو رو کے رب کولوں معافیاں پہ منگ دے نے تے ایک قافلے والے گزرن لگے ایک وچوں بول کے آندا ہے اس راتوں نہیں لنگنا ایتھے فضیل بیٹھا ہے او بہت وڈا ڈاکو ہے تے حضرت فضیل نے گل سنی تے جا کے انہاں اگے کھلو جاندے نے آندے نے یار کی جے کیوں نہیں جاندے پے اے جی اس رات ڈاکو بیٹھا ہے جدا نام فضیل بن عیاض ہے او بندیاں نو لٹ لیندا سا نہیں جانا حضرت فضیل فرماندے نے او جاؤ